السلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ پنجابی کلام ہے در مصطفیٰ دے حوالے دے، جس نو در مصطفیٰ نال پیارے ذرا اچھی آکے سبحان اللہ، بلند آواز نال آکے سبحان اللہ۔ ہاں جہان سارا تو پھر لباں میں، جہان سارا تو پھر لباں میں، مدینے ورگی فضا نہ مل سی۔ جس جیسا عقیدہ ہے مل کے کہہ لوے جہان سارا تو پھر لباں میں، جہان سارا تو پھر لباں میں، مدینے ورگی فضا نہ مل سی۔ ایک گل بندہ انہاں کول پوچھے جڑے مدینے چ ہو کے آئے، حضور دے در جیا کوئی در، حضور دے در جیا کوئی در، کتے تینوں دوسرا نہ مل سے، حضور دے در جیا کوئی در، کتے تینوں دوسرا نہ مل سے۔ اور خدا محمد دے نال راند ہے تے آقا خالق دے نال راند ہے۔ جے کوئی دلیل منگے تے لا الہ الا اللہ محمد رسول اللہ، ایمان دی پہلی شرط دلیل ہے کہ خدا محمد دے نال راند ہے تے آقا خالق دے نال راند ہے۔ خدا محمد دے نال راند ہے تے آقا خالق دے نال راند ہے۔ جدوں بھی مل سے ایک جا مل سے، جدوں بھی مل سے ایک جا مل سے، کوئی کسے تو جدا نہ مل سے، جدوں بھی مل سے ایک جا مل سے، کوئی کسے تو جدا نہ مل سے۔ تے اے پھول تے کلیاں بھی ہیں سونے، اے پھول تے کلیاں بھی ہیں سونے، تے چین فلک دا ڈھیر سونے، اے پھول تے کلیاں بھی ہیں سونے، تے چند فلک دا بھی ڈھیر سونے، تو سارے سونے اکٹھے کر لے، تو سارے سونے اکٹھے کر لے، حضور ورگی ادا نہ مل سے، تو سارے سونے اکٹھے کر لے، حضور ورگی ادا نہ مل سی۔
ویسے تے مدینے چ بڑا کچھ ویسے تے مدینے چ بڑا ہی کچھ ملتا ہے. شعر سماعت کہ خدا دی جے گر تلاش ہووی تو میری من لے مدینے آجا. خدا دی جے گر تلاش ہووی تو میری من لے مدینے آجا. خدا دی جے گر تلاش ہووی تو میری من لے مدینے آجا. مدینے تینوں خدا نے ملنے مدینے تینوں خدا نے ملنے مدینے باجوں خدا نہ مل سے. مدینے تینوں خدا نے ملنے مدینے باجوں خدا نہ مل سے. اسی کلام کے دو اشعار، ایک مولا کائنات کی بارگاہ میں، ایک مولا امام حسین علیہ السلام کی بارگاہ میں. اس کے بعد میری حاضری مکمل کہ اے بغض چھڑ دے اے کینہ چھڑ دے، اے بغض چھڑ دے اے کینہ چھڑ دے، علی دا دامن پکڑ لے جھلیا. اے بغض چھڑ دے اے کینہ چھڑ دے، علی دا دامن پکڑ لے جھلیا. علی دا دامن جے تو چھڑے سے، علی دا دامن جے تو چھڑے سے، خدا دے گھر دا پتہ نہ مل سے. علی دا دامن جے تو چھڑے سے، خدا دے گھر دا پتہ نہ مل سے. اور خدا جے دے توفیق بندیا جہان سارا تو چان جا کے. خدا جے دے توفیق بندیا جہان سارا تو چان جا کے. خدا جے دے توفیق بندیا جہان سارا تو چان جا کے. ہزارہ کاری قرآن دے مل سے، ہزارہ کاری قرآن دے مل سے، پر کاری کر بلا نہ مل سے. ہزارہ کاری قرآن دے مل سے، ہزارہ کاری قرآن دے مل سے، پر کاری کر بلا نہ مل سے. حضور دے در جیا کوئی در کتے تینوں دوسرا نہ مل